الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے بھیرا محبت نال ذوق نال مل کے درود پاک پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ علی ولی کے پسینے سے پھول بنتے ہیں ارے ان کے نقش قدم سے اصول بنتے ہیں ان کے بچوں کی عظمت کو نہ بھول ارے جن کی سواری رسول بنتے ہیں نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستو بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں اللہ کریم دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا 69 سپارہ سورہ دہر اس بابرکت سورت دے وچوں اللہ دے قرآن دا کچھ حصہ تلاوت کیتے دعا ہے جو بے نیاز پروردگار این عاجز کو سچ آتے حق بیان کرن دی توفیق عطا فرماوے اللہ کریم میں کتا کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن آتے سمجھاون آتے عمل کرن دی توفیق عطا فرماوے میرے پیارے عزیز دوستو اللہ تبارک و تعالی اپنی پیارے بندے کو آزمائش تے امتحان اچ پہندے اللہ تبارک و تعالی دے محبوب دا گھرانہ اللہ کو بہت زیادہ پیارا ہے خاتون جنت دا گھرانہ ہے شہزاد حسنین کریمین بخار دے نالل بی بی پاک نے منت من چھوڑی ہے مولا میرے بچے کو صحت عطا فرما ترائے دی تیری رضا واسطے اسا روزے رکھسو اللہ پاک نے کرم فرمائے شہزادے دی طبیعت ٹھیک ہو گئی ہے بی بی پاک تے اہل خانہ نے منت دے روزے شروع کی گئے پہلے جہاڑے روزہ رکھے این افطاری دا ٹائم آئے سارا دی پاک علی قربان تھیما مزدوری کرن بی بی پاک بھی سوتر کتے سوتر بازار اچ بیچا گئے جاؤ خرید کیتے گئے اٹا تیار تھے روٹی پکیے این آزان دا ٹائم افطاری دا ٹائم آئے ایڈو سونے بلال باغ سنائیے ایڈو در تے دستک آئیے ہے کوئی رب دینا تے دیون والا میں مسکین ہاں میں اللہ دینا دا سوالی ہاں
جنن اے دروازے تے صدا آئیے خاتون جنت شہزادی پاک بی بی پاک نے جتنا پکیا ہویا روٹیا ہن بانی کو حکم دیتے اے در تے آمن والے مسکین کو عطا کر جو اے رب دے نام دا سوالی سڑے در تو خالی نہ جاوے۔ روٹی مسکین کو مل گئی ہے، خدا اہل خانہ نے نمک دے پانی نال روزہ افطار کیتے، وقت نوجہ نیوار آئے وقتی میں روزہ رکھے، وقت ستر کتے اتا تیار تھے، افطاری دے ٹائم صدا آئیے قربان تھی ماں میں یتیم ہاں رب دینا دا سوالی ہاں، جو کچھ پکے والوی عطا کر دیتا گئے۔ تریجے دہاڑے وقت کھانا تیار تھے، افطاری دے ٹائم آواز آئیے میں قیدی ہاں اللہ دے نام دا سوالی ہاں خیرات دا طلبگار ہاں۔ اہل خانہ نے وقت بھی جو کچھ پکا ہاں عطا کر دیتے۔ ادو پاک نبی صلی اللہ علیہ وسلم نماز مغرب پڑھائیے، سرکار اپنی شہزادی دے گھر تشریف کے اندر قربان تھی وہاں میرے پاک نبی دے غلاموں جنن نبی پاک صلی اللہ علیہ وسلم خاتون جنت دے گھر آئین بی بی حالت نماز دے اندر جسم تے راشا تاریے کمزوری دی وجہ کنے مسلسل ترائیبین دے روزے تے فاقے دی وجہ کنے بی بی سجدے وچ ویندن لرز دے ہوئے ول اٹھ دین پاک نبی اپنی شہزادی دو ڈٹھے غربت دے حالات دو ڈٹھے اکھا پرنم تھے نامنا دلال نے اپنی بچی کو لو پچھے او میری دھی رانی کیا گالے اج بڑے کمزور پہ لگ دو علی دا چہرہ بھی لتھا ہویا تو آدھے جسم تے بھی جناب کمزوری دیا سارل اللہ اکبر ای تو پہلے جو بی بی حال سنا من منت دا رب نے قرآن جا آیتہ نازل کی کیا اللہ کریم نے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا جرے لوگ کھانا کھویں دن عَلَى حُبِّهِ اللہ دی محبت دے اندر مسکینوں مسکینے کو روٹی کھویں دن و یتیموں یتیمے کو کھانا کھویں دن و اسیرا قیدی کو بھی اللہ دینا تے دے دن مالک نے انہاں دی عظمت کیا فرمائے فرمائے انما نطعمکم لوجہ اللہ اجرا کھانا بیٹھے کھویں دن انہاں دا مقصد اللہ دی رضا ہے لوجہ اللہ اے اللہ دی رضا واسطے بیٹھے کھویں دن لا نرید منکم جزاء ولا شکورا انہیں دا اے ارادہ بھی کائنی کوئی بدلہ کوئی بندہ انہیں کو بدلہ دے وے یا شکریہ دے الفاظ آکھے بلکہ سب کچھ اللہ دی رضا واسطے بیٹھے کریں دل لا نرید منکم جزاء ولا شکورا انہاں کو کہیں دے شکریہ دی ضرورت بھی کہیں دے اتا اللہ کو راضی بیٹھے کریں دے قربان تھی وہاں جنہ دی عظمت اللہ دا قرآن پڑھے ان گھرانے دی سخاوت دا حال کیا پوچھ دے بی بی پاک بھی جنن شادی تھئیے میرے مدنی لجپال نے دو چادر عطا کی کر ایک نمی چادرے ایک پرانی چادرے بی بی پاک بھی شادی دے ٹائم کوئی لمبا چوڑا سازو سامان نہیں اٹے پیہانا لی چکیے مٹی دا گھڑائے مٹی دے پیالے نال ہل چاندی دے کنگن پاک نبی شہزادی کو عطا کی کر اللہ اکبر پوری کائنات دے جنت دے بی بے دی سردار دا جہے دیکھو سامان دیکھو شادی دائے تمام دیکھو جلے ڈولی چمن دا ٹائم آئے مدنی لجپال قریب آئے اپنی بچی کو رخصت کرن لگے بی بی پاک جاکھا پرنم تھائل صحیح فرمائے دھی زہرا روندی کیوں بیٹھی بابا میں کو اپنی اممہ جناب ختیجہ دا ڈھیات پیان دیئے انجھے موقع تے ماما دھیاں کو رخصت کریں دل اگر میری اممہ زندہ
بندہ ہو گیا میری ڈولی ہاتھ نال روانہ کر رہا میں کو اپنے ہاتھ نال تیار کر رہا بابا میں کو اماں ڈاڈھے یاد پی اندیے یہ دعا مگ چل کئی دھی دی ماں جدا نہ تھی جرے دھیاں دا ماوا ٹروے دل سہاگ دے ٹائم ماوا ڈاڈھے یاد آ گیا نبی سی فرمائے میری بچی میں تے کو بابے دا پیار بھی دیتے تے کو اماں دا پیار بھی دیتے غم نہ کر اللہ تبارک و تعالی دی رضا تے راضی رہے بچی دی رخصتی دا ٹائم آ گئے ایک رات پاک علی دے گھر وچ گزاریے سویلے پاک نبی تشریف گھن لائے آ ذرا توجہ کری ایڈو رات دا ٹائم آئے دروازے تے دستک دھائیے ہے کوئی اللہ دے نام تے میں غریب الوطن بیوہ عورتا میں کو کپڑا عطا کرے بی بی پاک کجری چمی چادر بابے عطا کیتی ہے وہ در تے آمن والی بیوہ کو عطا فرمائیے خود پرانی چادر اپنے جسم انور تے پائیے قربان تھی ماں او لوگ ان سخی لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم درمیان ایک بیٹھے ایک پاسو پاک علی ان بے پاسو خاتون جنت سب تو پہلے مخاطب تھے جناب علی مرتضیٰ نال فرمایا علی میں کو زہرا جان تو بھی زیادہ پیاری ہے انہا خیال کری میں بڑے نازا نال اپنی بچے کو پالے بڑی محبت کی دیئے انہا دی والدہ بچپنے ٹر گئیے میں باپ دا پیار بھی دیتے ماں دا پیار بھی عطا کیتے میری بچی دی پارت ہوئی والمخاطب تھے جناب زہرا پاک نال میری بچی اے تیرے گھر والا تے کو گھن کے اپنے گھر وے چاہے بک کھاوے دکھ کھاوے کدیں شکوا نہ کریں کدیں شکایت نہ کریں صبر دا دامن نہ چھوڑی بابے دی وصیت دا اتنا اثر کیا ترائے ترائے دہاڑے خاتون جنت دے گھر چولہا نہ جل دہا لیکن وان تے کدیں بابے کو شکایت نہ کیتی ہمیں جو آج سادے گھر کچھ نہیں پکا اج دی دھی بہن واسطے سبقے جو جیری بی بی اپنے گھر وچ صبر و تحمل دا مظاہرہ کریں گے اللہ ہمیشہ دا اس کا عطا فرمائیں دے پیارے دوستو اون بی بی پاک دا یوم ولادت وی جمادی الثانیہ ایو سونا مہینہ جڑا اختتام تھے بی بی دی ولادت دا مہینہ ہا ہن رجب دا مہینہ آ گئے اللہ کنے دعا کرو اللہ یہ مہینہ سارے واسطے کامیابی دا مہینہ بناوے